السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں ہاں تہاڈا اپنا میزبان رضوان جانی پنجابی سخن چینل دے نال حاضر خدمت ہو گیا. اور اج دے بڑے خوبصورت تے پیارے جے مہمان میری مراد محمد افضال نقشبندی بوریاں والا کھاریاں تو. یہ ایڈریس اس واسطے میں یوٹیوب والوں بھی دس رہا, فیس بک والوں بھی دس رہا تاکہ آپ پتہ چل جائے سارے پیارے مہمان کہڑی کہڑی جگہ تو تشریف لے کے آمدن. اور اس چینل نو سبسکرائب بھی کر دیو اور فیس بک والو انہوں فالو بھی کر لو. تو اس دے جڑے پیارے جے سارے خوبصورت بانی ایم ڈی میں کہاں گا شبیر احمد صاحب مبارکباد دے مستحق بھی ماشاءاللہ. بڑا خوبصورت چینل جڑا ہے ایکٹیو انہیں کیتے ہیں, چلا رہے ہیں. بڑی خوبصورت صوفی بزرگوں کا کلام لے کے حاضر خدمت ہوتے ہیں. اور بلا تاخیر محمد افضال نقشبندی صاحب دی طرف چلنے ہیں اور انہوں کو کلام سننے ہیں. جی افضال صاحب. بسم اللہ الرحمن الرحیم. میں تمام احباب کا تہ دل نال شکریہ ادا کرنا بالخصوص آج دی اس محفل پاک دے وچ ساڈے دل دے قریب دلاں دی دھڑکن دلاں دے جانی بھائی محمد رضوان جانی صاحب دا بھی شکریہ ادا کرنا, بھائی عمر صاحب دا بھی شکریہ ادا کرنا کہ جنہوں نے اپنی قیمتی وصوفی ذات دے وچ وقت کڈیا اور آج دی اس محفل چ رونق بخشی سی. بڑے تہ دل نال مشکور ہاں. صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیکہ یا صلی اللہ علیہ یا رسول اللہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. ماشاءاللہ ماشاءاللہ. بلبل کو پھول شمع کو پروانہ چاہیے, بلبل کو پھول شمع کو پروانہ چاہیے. ہم کو رسول پاک کا دیوانہ چاہیے. اور جو بھی کرتا ہے میرے آقا کی برائی, ارے اسے تو پیدا ہوتے ہی مر جانا چاہیے, اسے تو پیدا ہوتے ہی مر جانا چاہیے. اور جو حیرت میں نہ ڈالے قابل توجہ, جو حیرت میں نہ ڈالے پھر وہ کہانی کیسی, جو حیرت میں نہ ڈالے پھر وہ کہانی کیسے میں سمجھتا ہوں پھر یہ
شولا بیانی کیسی اور اے حسین ابن علی مجھے عرض کربلا کی قسم جو تیرے نانے کے کام نہ آئے وہ زندگانی کیسی جو تیرے نانے کے کام نہ آئے وہ زندگانی کیسی دو تین روپے کی نمیاں تو قسمتان حوالے ماشاءاللہ ضرور ضرور کسی ہور دی جانی نینا وچ بہت خوب کسی ہور دی جانی نینا وچ اے سرکار دی چلوا گائے ہوئے جس وچ ذکر نہ سونے دا او صحابی دس کوئی سائے ہوئے جس وچ ذکر نہ سونے دا او صحابی دس کوئی سائے میں حاکم نہیں نوکر ہاں تے میرے تن من دا او شائے او دے قدم ہوور میری جند نکلے ایو حضرت شوق دے چاہے او دے قدم ہوور او دے قدم ہوور میری جند نکلے ایو حضرت شوق دے چاہے بھائی جانی بڑی قابل جو بھائی جس بات وچ بات نہیں سونی دی کیا بات ہے واہ واہ کیا بات ہے کیا بات ہے جس بات بہت خوب بہت خوب جس بات وچ بات نہیں سونی دی اس بات دے پلے کیے اور جس رات وچ ذکر نہیں سونے دا اس رات دے پلے کیے اور جس رات وچ ذکر نہیں سونے دا اس رات دے پلے کیے حاکم سرکار دی ذات بنا ہر ذات دے پلے کیے اوے کائنات وچ علی جے نہ ہوئے پھر کائنات دے پلے کیے کائنات وچ علی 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 ذکر علی دا کر دیا سادہ سامان ختم ہو بندہ عیسیٰ علی دا حاکم نہیں مکدا انسان ختم ہو بندہ عیسیٰ علی دا عیسیٰ علی دا عیسیٰ علی دا حاکم نہیں مکدا انسان ختم ہو بندہ علی دے در تے ہر دل دا ارمان ختم ہو بندہ اور دوجا پیر رقابت نہیں
رکھ دے قرآن ختم ہو ویندے کائنات وچ علی جنا ہووے پھر کائنات دے پلے کی ہر دور دے وچ ایک دور ہوندا ہے واہ واہ ہر دور دے وچ ایک دور ہوندا ہے تے نہیں دور کوئی حضور دے دور ورگا سڑے جوڑیا چڑھنا عرش اتے نہیں انداز کوئی سونے دی ٹور ورگا او سڑے جوڑیا سڑے جوڑیا چڑھنا عرش تے نہیں انداز کوئی سونے دی اور ورگا اے صدف یاقوت تے لال نہیں جوڑ کوئی کعبے دے گہر ورگا لکھاں شور نے پر اس دھرتی تے نہیں شور کوئی بطول دے شور ورگا لکھاں شور نے پر اس دھرتی تے نہیں شور کوئی بطول دے شور ورگا ماشاءاللہ جی ماشاءاللہ بڑے ہی خوبصورت انداز وچ ماشاءاللہ محمد افضال نقشبندی بوریاں لا کھاریاں تو ماشاءاللہ آپ جڑا صوفی بزرگاں دے کلام نال ساڈے دلاں نوں منور فرما رہے سن میں دعا گو ہاں اللہ پاک آپ دی آواز وچ مزید برکت عطا فرمائے اور یہ نال ہی سانو اجازت دے اپنا بہت زیادہ خیال رکھیو اپنی خوبصورت دعاواں وچ سانو یاد رکھیو تہاڈا تے ساڈا اللہ نگہبان پاکستان زندہ باد